سامعین و ناظرین، اج دا نہار 18 ذوالحج ہے، مطلب اسلامی سال دا اے آخری مہینہ ہے۔ آج ان دی 18 تاریخ ہے۔ 10 تاریخ کو قربانی کیتی سے او یاد ہے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل ذبیح اللہ دی سارے مسلمان او یاد منائیے، لیکن اج دا نہار اے شہادت ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی نہار ہے کہ انہیں دی مناسبت دے نال تھوڑا جیاں حضرت عثمان غنی دے بارے۔ کون عثمان؟ ذوالنورین عثمان۔ ذوالنورین دا مطلب نور نوریں والا، مطلب میرے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے دو لخت جگر نور نظر یک کے بعد دیگرے حضرت عثمان غنی دے عقد دے اندر یعنی نکاح دے اندر دیتن۔ قربان جاواں نبی دیاں لخت جگر عثمان دے گھر ہوئن، کیہو جہاں مقام ہے حضرت عثمان غنی دا۔ حضرت عثمان غنی نے اپنی ساری دولت سخاوت دے پیکر، حیا دے پیکر، ساری دی ساری دولت حضور علیہ الصلوۃ والسلام دے نام تے قربان کر دیتی ہے، اللہ دے دین واسطے خرچ کر دیتی ہے۔ اگر گال ہوئے مسجد نبوی دی خریدن دی زمین دی تے اتھا بھی حضرت عثمان غنی سب تو اول۔ اور اگر گال ہوئے اون کھو دی جرا صرف مدینہ پاک دی دھرتی تے ایک مٹھا کھو ہا، وہ بھی یہودی دا ہا، جڑن اون دی گال آئیے سب تو اول اگو اگو حضرت عثمان غنی۔ اگر کہیں جنگ تے ونجن واسطے اگر کچھ مال و دولت جمع کرواون دی گال آوے تو حضرت عثمان غنی 300 اٹھ یا 1000 اٹھ اللہ دے نام تے قربان کر دیویں، مال سمیت اللہ دے نام تے دے دیویں، او عثمان غنی۔ اور حضور علیہ الصلوۃ والسلام اپنے لخت جگر نور نظر بیٹا انہیں کو عطا فرما دیویں، او عثمان غنی۔ لیکن اللہ اکبر، انہیں دی دردناک کہانی، دردناک واقعہ، جنہیں دا اج پانی بند ہے 40 نہاراں تو، جنہیں دا پانی کہنی نماز مسجد نبوی اچ نہیں پڑھانے دے، لیکن قربان جاواں زبان تے شکوانی ولوی اللہ دی ذات نال محبت دیکھو۔ 40 نہار دا روزے دار عثمان غنی والوی قرآن پاک دی تلاوت بیٹھا کریں دے، جنہاں شہید تھین تے قرآن پاک دے ورکیں دے ہوتے آپ دا خون ونج پے، اور قرآن دے اج تک اوراق گواہن جو حضرت عثمان غنی دی شہادت کیا ہے، حضرت عثمان غنی دا واقعہ میں جیاں زبان کیا بیان کر سکتی ہے۔ حضور دی ذات محبت کرن والی ہوئے، حضور دے صحابہ جنہاں نال پیار کرن والے ہوئن، جڑے خود اللہ دے نام دے اوتے وکے ہوئے ہوئن، جنہاں نے اپنا سارا مال، اپنی ساری آل اولاد سب کچھ اللہ دے نام تے خرچ کر دیتی ہوئے، وہ عثمان غنی ہے۔ اللہ دی ذات کو دعا ہے اللہ پاک انہاں دی شہادت دا صدقہ سارے زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے، سارے ملک دی بھی خیر فرماوے، اللہ مسلمان دی بھی حفاظت فرماوے، اللہ پاک انہیں دے درجات کو بلند فرماوے، انہیں دا صدقہ جتنا مسلمان فانی دنیا